ڈک ٹھیرن تے چین کہنی اس بندے کو میں پتھر سمجھنا جن دے دل وچ وسدا حسین بندے کو میں پتھر جن دے دل وچ وسدا حسین کہنی بھائی دا کوئی بندہ ناراض نہ تھیوے بھائی نے فرمایا سخی دے پتر سخیاں وقت سخی دے پتر دوجے جملے تے اللہ جانے کون بولے سی تے کون چپ رہے سی سخیاں وقت سخی دے پتر سخیاں وقت سخی دے پتر اے رب دے شیر جلی دے پتر سخیاں وقت سخی دے پتر حسن حسین علی دے پتر سارا دین بچا گئے یارو سارا دین بچا گئے یارو رب دے شیر ولی دے پتر سارا دین بچا گئے یارو رب دے شیر ولی دے پتر اور جنت دے سردار اصغر اسیرے پیر بھائی محمد امین اصغر سعیدی صاحب آپ نے ماشاءاللہ جی مصرے لکھن دے بڑے کمال دے لکھن پڑھن والا سعیدی لکھن والا سعیدی تنظیم السعید والے سعیدی تے سنن والے سعیدی آدمی چپ رہو تو تواڈی اپنی میں جملہ روانہ پیا کرنا سٹائی تے پہلے بندے تو آخری بندے تک سجے پاسے تو گھنٹے کھبے پاسے تک جن سینے چ دل وچ مولا حسین دی محبت ہے آل نبی اولاد علی دی عقیدت ہے او بندہ چپ نہیں رہ سکدا آخری جملے تے جتنی طاقت ہے اتنا اونچا سبحان اللہ آکھنا ہے میں دعا کرنا مولا جڑا سبحان اللہ آکھے دوسرے نمبر تے آوے اللہ کرے او مدینہ دیکھے جڑا پہلے نمبر تے آوے اللہ کرے او مدینے والے دی زیارت تھیوے توجہ کرنی ہے کیمرے والے بھائی کیمرہ گھما تے آخری مصرے تے انہاں دے اٹھے ہوئے ہاتھ کیمرے دی اکھ محفوظ کرنے توجہ کرنی ہے میں آکھیا کہ سخیاں وقت سخی دے پتر سخیاں وقت سخی دے پتر حسن حسین علی دے پتر سارا دین بچا گئے یارو سارا دین بچا گئے یارو رب دے شیر علی دے پتر جنت دے سردار اصغر جنت دے سردار اصغر پاک نبی دی دھی دے پتر جنت دے سردار اصغر جنت دے سردار اصغر پاک نبی دی دھی دے پتر کیونکہ جنت کی سردار ہے بیٹی رسول کی پیدا خدا نے کی ہے بیٹا رسول کی کرتے ہیں احترام جس کا سبھی لوگ عظمت نہ پوچھ عامر زہرا بطول کی عامر زہرا بطول کی میں وقت کو مد نظر